کان صدیقا فی تصدیقاتی عادلا فی احکامی غنیا فی اموالی علییا فی درجاتی فاطما فی تطہیراتی حسنا فی صفاتی شہیدا فی تجلیاتی وعلا آلہ وصحابہ واہل بیتہ واولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اذ قال الحواریون یا عیسی ابن مریم هل يستطيع ربك ان ينزل علينا مائدة من السماء قال اتقوا الله ان كنتم مؤمنين قالوا نريد ان ناكل منها وتطمئن قلوبنا ونعلم ان قد صدقتنا ونكون عليها من الشاهدين قال عيسى ابن مريم اللهم ربنا انزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين صدق الله العظيم قال النبي صلى الله تعالى عليه وسلم الدعاء محجوب عن الله تعالى حتى يصلى على محمد وأهل بيته او کما قال صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الامین الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمک لنا اننی فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشکالنا لکھتا ہوں خون دل سے یہ الفاظ یا ہماری ثنا خان بھی توجہ فرمائیے گا اور نقیب محفل یہ آپ کے لیے ہے اور بعد میں اگر پسند فرمائے تو بعد میں کبھی یہ اشعار لازمی پڑھنا لکھتا ہوں خون دل سے یہ الفاظ یا ہماری لکھتا ہوں خون دل سے یہ الفاظ یا ہماری کہ بعد از رسول ہاشمی کوئی نبی نہیں کوئی نبی نہیں کوئی نبی نہیں اور چہرہ کائنات پہ جبریل نے یہ جملہ لکھا چہرہ کائنات پہ جبریل نے یہ جملہ لکھا جملہ کیا ہے کہ بعد از رسول ہاشمی سارے بولیے گا کوئی نبی نہیں کوئی نبی نہیں کوئی نبی نہیں اپنا تو یہ عقیدہ ہے بس صدق و یقین یعنی زبان سے بھی اقرار کرتے ہیں اور دل سے بھی ہم مانتے ہیں اپنا تو یہ عقیدہ ہے بس صدق و یقین کہ بعد از رسول ہاشمی بھی بازو کھڑا کر کے بولیے گا بعد از رسول ہاشمی کوئی نبی نہیں کوئی نبی نہیں کوئی نبی نہیں رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما لو جی محبت نہ دروشی پڑھو آقو الصلاۃ والسلام علیک یا سیدی آقا نعمت نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا لکل شیء طہارۃ و غسل و طہارۃ قلوب المؤمنین من الصداع الصلاۃ علیہ میرے نبی دا فرمان ہے لوگ آندے نے کہ شاہ جی گل چنگی کرو تو سبحان اللہ خود بخود نکل دیئے یاد رکھیے گا کائنات اندر میرے نبی پاک دے فرمان نہ لوں کسے دا بھی فرمان وڈا نہیں میرے نبی دا فرمان ہے جے اگر بندے نے اتھے نہیں نہ بولنا وہ کتلے بھی نہیں بولے گا اے نہ ویکھو گل کردہ کیڑا پہ آئے سب تو پہلے گل ویکھو گل ہوندی کی بئی ہے میرے نبی دا فرمان ہے زہرہ دے بابا حسنین دے نانا آقا نعمت نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا یاد رکھیا جی لکل شیء طہارۃ اے میں محمد عربی تے دین دا قانون ہے حضور نے فرمایا کوئی چیز پلیت ہو جائے
نپاکی لگ جے، نجاست لگ جے، غلاظت لگ جے، گندگی لگ جے، حضور نے ارشاد فرمایا پانی دا استعمال کرو۔ مثال طور دے اگر بدن پلیت ہو جاندا ہے تے پیغمبر فرماندے نے پانی دا استعمال کرو۔ اگر تواڈے کپڑے جڑے نے ناپاک ہو جان، پلیت ہو جان، پیغمبر فرماندے نے پانی دا استعمال کرو۔ فرما برتن پلیت ہو جان، زہرا دے بابا فرماندے نے پانی دا استعمال کرو۔ لیکن حضور نے فرمایا مومنو یاد رکھیا جی وطہارت قلوب المؤمنین من الصداع الصلاۃ علیہ، جدو تواڈے دل پلیت ہو جاون میں محمد دی ذات درود پڑھیا جے۔ مہربانی تھوڑا جا والیم دیا جی، باقی سلام تو انو جی، جزاک اللہ خیرہ۔ توجہ فرمائیے حضرات، اللہ وحدہ لا شریک آپ دے سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم تے درود پڑھو، انو اداواں نال نہیں وفاواں نال پڑھو، عادت سمجھ کے نہیں عبادت سمجھ کے پڑھو، انج پڑھو کہ ساڈے ساریاں دا جسم ایتھے ہوئے لیکن دل زہرا دے باپا دے قدماں دے تھلے چلا جائے۔ مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار احمدی مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بابرکت مقدس معطر بارگالیہ دے اندر ہدیتاً تحفتاً نذرانتاً عقیدتاً درود و سلام پیش کرنے تو بعد نہایتی واجب الاحترام استان دے لائق جملہ علماء اہل سنت، یقین جانو میں اگے بھی یہ گل کردہ ہونا، علماء اہل سنت جیڑا اس دین دا عالم ہے، میرے نبی پاک نے فرمایا خمس من العبادتی قلت الطعام والقعود فی المساجد۔ میرے نبی نے فرمایا 5 چیزاں عبادت اندر شامل نے، انہاں 5 چیزاں دے وچوں ایک اے وے، حضور نے فرمایا وَالنَّظْرُ إِلَىٰ وَجْهِ الْعَالِمِ، ایک عالم دین دا چہرہ ویکھنا عبادت ہے۔ اے میرے نال پیار کرن ثنا خان ہون، عالم دین ہون، پیر ہون، بزرگ ہون، سید ہون، عزیز طلباء کرام بیٹھے ہو، قبلہ جناب چودھری محمد ارسلان صاحب اس محفل پاک دے بانی یا دیگر اہل خانہ جنہ انتظام کیتا ہے، توجہ فرماؤ جس بھی نیت نال میرے نال پیار کر دیو، سید ہون دے ناتے کرو، ایک ادنا جا طالب علم ہون دے ناتے کرو، میں دعا کرنا اللہ کریم اس محبت دا صلہ عطا فرمائے، اس پیار دا تانوں اجر عطا فرمائے۔ یاد رکھیے گا مسلمان بھائیو، توجہ فرمانا، بارگاہ ربوبیت ہووے اور بارگاہ رسالت ہووے، او محب ہون وچال ہے، اے محبوب ہون وچال ہے۔ جتو تک خدا دی خدائی ہے اتو تک میرے مصطفیٰ دی مصطفیٰ ہے۔ توجہ فرماندے جانا، میں بڑا چاہ چڑھ دے قبلہ اس طرح دے لائق حضرت علامہ مولانا جناب قاری محمد غلامی حسن صاحب اور جناب قمر السادات فخر السادات حضرت شاہزادہ پیر سید عمر شاہ صاحب حافظ اللہ تعالی علیہ، جنہ سید بادشاہ نے منو حکم ارشاد فرمایا، بندہ نے چیز نے آنے دا وعدہ کیتا، دعائے اللہ کریم میری اور تواڈی حاضری قبول منظور فرمائے۔ انہاں سارے علماء اہل سنت دا سایہ ساڈے سراں تے ہمیشہ علی کا مدائم فرمائے۔ عزیز طلباء کرام بیٹھے نے، انہاں دا مقام ہر کوئی بندہ نہیں سمجھ سکدا۔ یاد رکھیا جی انہاں دے سینے وچ قرآن ہے، ایک قرآن دی فضیلت انہاں دا مقام وہی بندہ سمجھے گا جن نے کم از کم 8-10 سال کسی جامعہ دی صفحاں دے اتے پیر رگڑے ہون۔ میرے نبی نے فرمایا مومنو میرے کلمہ پڑھن والے ہو، جی یا سیدی یا رسول اللہ، توجہ فرمانا، جی حدیث تے نہیں بولو گے تے پتہ نہیں کتھے بولنا ہے، حدیث سنو، سنانا میرا کام ہے، داد دینا تہاڈا کام ہے۔ میرے نبی پاک نے ارشاد فرمایا کہ ہلے زمین نسی، زمان نسی، آسمان نسی، چنی نسی، چنا نسی، کچھ بھی نسی۔ زہرا دے بابا نے فرمایا اللہ نے فرشتیاں دے سامنے، اپنے قدسیاں دے سامنے، اپنے نوریاں دے سامنے، اپنے ملائکہ دے سامنے سورت یاسین تے سورت طٰہٰ دی تلاوت فرمائی۔ جدو سورت شاہ دی توجہ فرمانا، سورت یاسین تے سورت طٰہٰ دی تلاوت فرمائی نا تے فرشتیاں عرض کیتی یا اللہ ایڈا سونا کلام ہے، ایڈا سونا تیرا فرمان ہے، ایڈی سونی تلاوت، یارو اندازہ لو، اکھاں نو بند کر کے ذرا سوچو، سنن والے قدسی ہون، سنن والے کے ملائکہ ہون، سنن والے فرشتے ہون، سنن والے اللہ دے پیارے فرشتے ہون، تے پڑھن والا خود خدا ہوئے، او انداز کیسے ہی نرالا ہوئے گا، او ٹائم او گڑی اللہ سورت یاسین تے سورت طٰہٰ دی تلاوت پیا کر دے۔ میرے نبی نے فرمایا جدو فرشتیاں دے سنی نا تے فرشتے عرض کر دینے
یا اللہ اس امت نو مبارک ہوئے، اس امت نو مبارک ہوئے جس امت تے قرآن دا نزول ہوئے گا، انہاں سینیاں نو مبارک ہوئے جڑے سینیاں وچ قرآن محفوظ ہوئے گا، اور انہاں زباناں نو بھی مبارک ہوئے جڑیاں زباناں تے قرآن دی تلاوت جاری ہو جاوے گی۔ بڑے بیٹھے ہو، یقین جانو جتھے ذکر الہی دی محفل ہے، میرے نبی نے فرمایا اوتھے اللہ دی رحمت دا نزول ہوندا ہے، تے کوئی پتہ نہیں قبلہ جننے بھی بیٹھے ہو، سنی ہو، میرے نبی دی امتی ہو، بلا جملیاں دی کوئی بلا مبالغہ گل پیا کردا، جملیاں دی خوبصورتی نہیں، میری اکھاں دے تارے ہو، جگر دے ٹکڑے ہو، مہربانی توجہ فرمانا، اس دی وجہ اہل بیت طہار تے صحابہ دے غلام بیٹھے ہو، مہربانی میری گل سن دے جانا، جویں سانو خوشی چڑھدی ہے نا، ناز چڑھدا ہے، مان ہوندا ہے، سینہ چوڑا ہوندہ ہے، ہلے ربیع الاول دا مہینہ نہیں آندا۔ قبلہ شاہ جی جڑا قبلہ غلام حسن نے میرے ذمہ موضوع لایا ہے، میں وہ بیان کرنا چاہنا کہ سانو چاہ چڑھ جاندہ ہے کہ یارو اگلا مہینہ ماہ ربیع الاول ہے، اس مہینے وچ اللہ دا یار آیا، اللہ دا محبوب آیا، اوے آمنہ دا لال آیا، عبداللہ دا چن آیا، دکھیاں دا سجن آیا، غریباں دا حامی آیا، یتیماں دا والی آیا، بے آسریاں دا آسرا آیا، بے سہاراں دا سہارا آیا۔ اے پاویں بندہ گناہگار ہوئے شاہ جی، نیکوکار ہوئے، تہجد گزار ہوئے، تے چاہے جڈا بھی گناہگار ہوئے میرے نبی دا سچا تے پکا غلام پیار کرن والا، انہوں چاہ چڑھ جاندے نے، وہ آندہ یارو اگلا مہینہ ہو، ایسا مہینہ ہے سانو پتہ ہے اس مہینے وچ اللہ دا یار آیا ہے جنہیں آ کے ساڑھے ورگے گناہگاراں دی قسمت نو جگا کے نا او جے سریا دے مقام تک پہنچا چھڑیا ہے۔ سمجھ دیو جے سریا کی ہے، ایک بڑا بلند ستارہ ہے کہ مصطفیٰ جانے رحمت دے صدقے قرآن دے وچے کنتم خیر امت اخرجت للناس، اللہ فرماندا ہے اوے میرے نبی دی امتیو تسی خیر علی امت ہو۔ مینوں دسو جنہیں بزرگ بیٹھے ہو سارے انہوں میرا سلام ہے، نوجوان بیٹھے ہو، عزیز طلباء کرام، انہاں دے جتھے کیونکہ انہاں دے پیراں دے تھلے فرشتے بھی پر وچھاندے نے، میں انہاں دی میرے تو اعلیٰ نہیں، میں تے ادنا یا طالب علم ہاں، توجہ فرماؤ ہر بندے دے ایک اپنا انداز ہوندا ہے، میرا ذرا ایک اپنا انداز ہے، ایک اپنی سوچ ہے، توجہ فرماندے جانا، یاد رکھنا شانو چاہ چڑھدا ہے رسول اللہ دا امتی ہوئے، گناہگار ہوئے، خدا دی قسمیں انہا چاہ چڑھدا ہے، انہا چاہ چڑھدا ہے، جنی خوشی میلاد النبی نو اس بندے نو ہوندی ہے نا، بندہ پاویں شاہ جی خیر علی امت آکیا ہے، کیوں آکیا ہے؟ مینوں دسو کیا تہاڈیاں نیکیاں زیادہ نہیں؟ کیا تہاڈی اعمال زیادہ نہیں؟ کیا تسی روزے چوکھے رکھ دے ہو؟ کیا تسی نمازاں چوکیاں پڑھ دے ہو؟ وجہ کی ہے؟ اس وجہ تو نسبت آمنہ دے لال دی لگی ہوئی ہے، نسبت رسول اللہ دیئے، تو اللہ نے قرآن جے فرمایا کنتم خیرہ امت اخرجت للناس، اجڑی امت نا امت مصطفیٰ، یہ خیر علی امت ہے، جی میں میرا نبی نبیاں دا سردار ہے نا، تے سارے نبیاں تو آلہ ہے، ایویں میرے نبی دی امت سارے نبیاں دی امتاں نال آلہ ہے۔ توجہ فرمائی حضرات، بڑا چاہ چڑھدا ہے، تے جی میں سانو چاہ چڑھدا ہے نا، ایویں بڑے بڑے ایسے لبادہ ہی انہاں دا مومنینہ والا ہے، قبلہ لبادہ مسلمانہ والا اڑے ہے، گلی گلی نگری نگری وادی وادی کھلو کے ایسی موضوع تے گفتگو ہے، جویں ایسی نعرہ رسالت لانی ہے، تاجدار ختم نبوت، حضور دی سنا، حضور دے گیت گانے ہیں، ایویں بندے کھڑے ہو کے آندے نے بھئی اے دین اسلام نے دو عیداں دتیاں، ایک عید دا نام ہے عید الفطر تے دوجی عید دا نام ہے عید الاضحیٰ، یہ جڑے سنی لوگ نے انہاں تیجی عید کتوں کڈ لئی، میں شعر بھی پڑھ سکنا تے اللہ مینوں ڈنگ دتا ہے، رنگ دتا ہے، وہ شعر دا انداز بھی ہے، لیکن شعر تقریر دا نام نہیں، تقریر بابا جی اللہ دے قرآن دا نام ہے یا نبی پاک دے مٹھے مٹھے فرمان دا نام ہے۔ مہربانی تسی ایتھے نہیں بولنا تے کتھے بولنا ہے، ذرا بازو کھڑا کر کے محبت نہ بول دو سبحان اللہ۔ توجہ فرمانا، بندے چوکاں چ کھلو کے گل کر دیں، شاہ جی چیمہ صاحب، چٹھا صاحب، گوندل صاحب، چودھری صاحب، ورک صاحب اور سامل صاحب، شاہ جی حضرت صاحب، یہ کتے لکھے ہے دین اسلام تے سانو دو عیداں دتیاں، تیجی عید یہ اہل سنت و جماعت نہیں جڑے سنی یہ نام میلاد النبی دے دیہاڑے نو عید دا دیہاڑا کہہ دیتا ہے، کوئی دلیل؟ بھئی معترض اعتراض کردا ہے تے جواب تے ہونا چاہیے نا، بولو صحیح یار، مینوں پتہ ٹائم بڑا ہو گیا ہے، جڑا ٹائم ہو گیا نا گل ادو بندہ سندا تے ادو کڈ دیندا، یہ روز دا ساڈا واہ پیندا رہندا ہر بندے دے نال، تے مہربانی کچھ نہیں چند منٹ گفتگو کرنی ہے، عید دی وضاحت ہے تے میلاد شریف دی تھوڑی جی وضاحت کراں گا، اجازت چاہاں گا، مہربانی توجہ فرمانا۔ لو جی بندے گلاں کردے نے، چودھری صاحب آندے نے کتھے لکھی ہے عید؟ بھی سنیاں نے تیجی عید اپنے کولوں بنا لئی،
ایک عید ہے نکی تے ایک وڈی عید تے نالے پھر سنی یہ نہیں آندے میلاد النبی عید دا دیہڑا ہے صرف انہاں نہیں اگو یہ بھی گل کردے نے سانو اس عید دے صدقے دوجیاں عیداں بھی وینڈیاں نے بھئی اندے اسی منکر نہیں یقیناً ساڈا ایمان اسی آنے اس دن دے صدقے سانو دوجے دن لبے اس مہینے دے صدقے سانو دوجے مہینے لبے آمنہ دے لال دی تشریف آوری ہوئی حضور دی آمد ہوئی اللہ نے رونکاں لا دیتیاں تھاں تھاں سویرا ہو گیا جنہیں بیٹھے ہو محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو اچھی بولو آتے ہیں جن کو سرکار بلاتے ہیں تو تسی سرکار دے بلائے ہوئے مہمان تو جو فرماندے جانا لو جی اہل سنت کوئی ایدو گال پھاد تیر لاملا کے بیان کردون دا نام عقیدہ اہل سنت نہیں عقیدہ اہل سنت جمہور دا موقف ہے اللہ دا قرآن ہے اور نبی دا فرمان ہے اللہ دا قرآن شاہ جی اللہ دا قرآن آندے حضور دا فرمان تے دلیل میں کہ جی اسی کا دا نسی چلے ہیں دلیل تو انہوں دینے ہیں موتریز آندہ تیجی عید دا تصور بھی نہیں صرف دو عیدہ نے دین اسلام سے ایک عید دا نام ہے عید الفطر تے دوجی عید دا نام ہے عید الاضحیٰ جنہوں اسی اپنی زبان چاہنے نکی عید وڈی تے سارے تو وڈی عید عید میلاد النبی شاہ جی دلیل دو لو جی قرآن پاک ان توجہ فرمانا قرآن پڑھنا سنت ہے تے سننا بیٹا جی فرض ہے تے جے نا تساں سنیا محبت نہ گناہگار ہوگے مہربانی توجہ فرمانا عیسیٰ ابن مریم دے کلمہ پڑھن والے پارہ نمبر 7 سورت نمبر 5 نام المائدہ آیت نمبر 113 114 115 خطبے دے اندر یہ 3 آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے ان دے وچ سارا جواب ہے توجہ فرمانا اس وجہ تو گل کیتی ہے جی کیمرہ لگا ہے ریکارڈ ہوندی بھی یہ گل مت تسی سمجھو شاہ جی کہ میں بڑا بڑا عالم دین ہاں کوئی عالم دین نہیں میں ایک واعظ ہاں ٹھیک ہے میں کورس کیتا ہے دورہ حدیث شریف کیتا ہے سب کچھ ہے لیکن میں پھر بھی ادنا جے طالب علم ہاں مہربانی علماء بیٹھے نے اللہ انہاں دا سایہ ساڈے سراں تے کام دائم فرمائے لیکن میں ذمہ داری نال گل جڑی بھی کراں گا عرض کراں گا عیسیٰ ابن مریم دے کلمہ پڑھن والے آپ دی بارگاہ چ آ گئے لو جی جواب شروع ہو گیا توجہ فرماؤ انہوں نے آکیا کہ اللہ دے پیارے نبی یا نبی اللہ یا رسول اللہ اللہ دے پیارے نبی اسیاں تو اڈے کلمہ پڑھن والے اسیاں تو اڈے پیارے غلام تو تو اڈی بارگاہ چاہیں ہیں کہ چھوٹی جی تمنا ہے چھوٹی دی آرزو ہے مراد ہے تے تسی رب دی بارگاہ چ دعا کرو اللہ دی کلمہ ہو اللہ دی روح ہو تے تو اڈی رب موڑنی نہیں ساڈی ایک تمنا پوری ہو جائے مراد پوری ہو جائے عیسیٰ ابن مریم نے فرمایا وہ کیڑی انہاں کیا حال یستطیع ربک ان نزل علینا مائدۃ من السماء کیا تو اڈا رب یہ طاقت نہیں رکھدا کہ آسمان تو ایک دسترخوان نازل فرمائے جن دے وچ کھان والیاں شاہ جی نعمتاں ہون پین والیاں نعمتاں ہون اج شاہ جی مینوں میلاد النبی دے حوالے نال ایک کتاب تحفہ بھی دتی تے پھر موضوع بھی ہوئی ہے توجہ فرماؤ عیسیٰ ابن مریم انہاں دی بارگاہ چ کلمہ پڑھن والے بابا جی آگے حواری آگے قبلہ سونے انہاں دی امتی آگے انہاں دے صحابی آگے غلام آگے انہاں کیا حال یستطیع آیت نمبر 114 شروع ہوگی توجہ فرمانا عیسیٰ ابن مریم نو آکے کہنے لگے حال یستطیع ربک ینزل علینا مائدۃ من السماء کیا تو اڈا رب یہ طاقت نہیں رکھدا کیا تو اڈا رب یہ نہیں کر سکدا کہ ساڈے لیے آسمان تو دسترخوان نازل فرمائے جن دے وچ کھان والیاں نعمتاں ہون پین والیاں کسے دے ذہن چ گل آئی ہوے ہو سکتا ہے انہاں دا ایمان نہ ہوے کامل تے تادے گل کیتی ہوے نہیں مفسرین فرماندے نے انہاں دا جی ایمان نہ ہوندا تے کدی بھی کلمہ عیسیٰ دا نہ پڑھ دے اللہ دی توحید دا اقرار نہ کر دے عیسیٰ ابن مریم دی نبوت تے رسالت دا اقرار نہ کر دے انہاں نے فقط اس وجہ دعا کہ ساڈا درجہ علم الیقین دا تو پوزیشن وڈی حاصل کرنا چاہنے پہلی پوزیشن او کیڑی ہے عین الیقین ویکھیا سودا جڑا ہوندا ہے اگے بن ڈٹھا سودا ہے تے جدوں آسمان تو دسترخوان تھلے آئے گا کھا لیں گے پی لیں گے تے پھر اسی ویکھ کے تے ایمان لے آواں کہ پختہ ایمان ہو جائے گا ایمان تک بھی لے آندا ہے انہوں نے آکھیا کیا تہاڈا رب نہیں کر سکدا عیسیٰ ابن مریم نے انہوں نے جواب دیتا فرمایا قال اتقوا اللہ ان کنتم مؤمنین فرمایا اگر تسی ایمان والے اگر تسی مومن تے عیسیٰ ابن مریم فرماندے نے قال اتقوا اللہ اللہ دی ذات تو ڈرو تقوی اختیار کرو بار بار قرآن مجید چھے اللہ نے فرمایا میں متقین لوگاں دے نال پیار کرنا فرمایا میں پرہیزگار لوکاں نال پیار کرنا جویں اسی جسم نو سوارنے ہیں نا جسم نو ترو تازہ رکھنے ہیں تے بڑے سونا لباس پانے ہیں چھٹے چھٹے لانے ہیں غسل بھی کرنے ہیں صابن بھی لانے ہیں شیمپو بھی استعمال کرنے ہیں ایویں روح لے بھی کچھ ہے اور روح نو بھی صاف کرنا چاہیے
تے روح دی جڑی غذا ہے نا وہ وی اللہ دا قرآن، او نے انوار و تجلیات، او نے مصطفیٰ جان رحمت دا ذکر جڑا فرشتیاں دا ذکر ہے، نحنو نسبحو بحمدک والا اللہ کا نقدس، اللہ فرماندا ہے فرمایا کہ فرشتیاں دی جڑی غذا ہے فرمایا او کی ہے، فرمایا او میرا ذکر ہے، آن والے انوار و تجلیات نے، اے ہوئی فرمایا جڑی تواڈی روح ہے، اے فرمایا قرآن دی تلاوت کرو تے جسم نو جویں ترو تازہ کر دے روح نو بھی ترو تازہ کرو، قرآن دی تلاوت کریا کرو، جھوٹ نہیں بولنا، کینہ نہیں رکھنا، حسد نہیں رکھنا، فرمایا روح ترو تازہ ہو جائے گی۔ آؤ میں قرآن پاک پڑھدا پیا، عیسیٰ ابن مریم نے فرمایا دل جڑا نا دل انہوں صاف رکھو، پرہیزگاری اختیار کرو، تقوی اختیار کرو۔ انہوں نے آکھیا اللہ دے پیارے نبی جی بھی حکم ہے، لیکن ساڈا اتنا کو ذہن ہے، قالوا نريد ان ناكل منها وتطمئن قلوبنا، فقط صرف اور صرف اے ہوئی ریزن ہے، دوجی کوئی وجہ نہیں۔ جدو دسترخوان آئے گا نا تھلے کھان والیاں نعمتاں ہونگیاں، پین والیاں نعمتاں ہونگیاں، توجہ فرمائیے گا، جواب سننا، گل کوئی کچی نہیں، اللہ دا قرآن پہ پڑھنا۔ جدو تھلے آ جائے گا دسترخوان تے جدو اسی کھاواں گے قالوا نريد ان ناكل منها، اسی کھا لیں گے پی لیں گے کہ ساڈا دل مطمئن ہو جائے گا، ونعلم ان قد صدقتنا ونکون علیہا من الشاہدین، اسی جان جائیں گے تو سچ فرمایا ہے، اسی گواہ ہو جائیں گے۔ عیسیٰ ابن مریم نے فرمایا پھر انج کرو 3 روزے رکھو، انہاں کہا جی ٹھیک ہے 3 روزے، اگے حکم کیے آپ دے حکم دی تمیل ہوئی، 3 روزے رکھ کے آگے، انہوں نے آکیا کیا اللہ دے پیارے نبی یا نبی اللہ یا رسول اللہ 3 روزے رکھ لے، حکم ہوئے۔ عیسیٰ ابن مریم نے فرمایا سنو تو آڈا ہو گیا کام پورا، میں جانا تے میرا خدا جانے۔ اگلی جڑی دعا منگی نا عیسیٰ ابن مریم نے، غسل کر کے نویں کپڑے پا کے خوشبو لا کے عیسیٰ ابن مریم نے دعا کی تھی، اور رب نے پورا جناب علی دعا نو قرآن پاک دے اندر ذکر فرمایا، قال عیسیٰ ابن مریم اللہم ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا، تکون لنا عیدا۔ توجہ فرمائیے گا، مولوی آندہ ہے تیجی عید کتوں لکھے کہ تساں دین اسلام دے اندر تے صرف 2 عیداں، ایک عید دا نام عید الفطر تے دوجی عید دا نام عید الاضحیٰ، ایک چھوٹی تے وڈی، تسی میلاد النبی دے دیہاڑے نو عید دا دیہاڑا آندے ہو، دلیل کتھے ہے؟ میں کیا پڑھو اللہ دا قرآن، پارہ نمبر 7 سورت نمبر 5 نام المائدہ آیت نمبر 115۔ عیسیٰ ابن مریم نے دعا کی تھی، آکھیا یا اللہ جدو آ جائے گا نا دسترخوان تھلے، میں تیری بارگاہ چ دعا کرنا میری امتیاں دی مراد نو پورا کر، میرے امتیاں دی دعا نو پورا کر، میری امتیاں دی تمنا دی خواہش آرزو نو پورا کر، دسترخوان تھلے نازل فرما۔ علماء کرام توجہ، تسی بھی توجہ فرمائیے گا، میں نو پتہ چل جائے گا کنہ کو شعر و شاعری دا ذوق ہے تے کنہ کو اللہ دے قرآن تے سن کے تے تہاڈا ایمان تازہ ہوندا ہے تے کنی خدا دیندے ہو۔ توجہ فرمائیے گا، عیسیٰ ابن مریم نے جدو دعا کی تھی، آکھیا یا اللہ جدو دسترخوان آ جائے گا نا تھلے تے تکونو لنا عیدا، او ساڈے لئی عید دا دیہاڑا بن جائے گا۔ او جدو چھوٹیاں چھوٹیاں نعمتاں آمن گیاں، کھان والیاں پین والیاں، دسترخوان تھلے آئے گا، ساڈے لئی عید دا دیہاڑا بن جائے گا۔ عیسیٰ ابن مریم نے اگوں آکھیا یا اللہ انی گل نہیں، عید الاولینا و آخرینا، ساڈے تو پہلے لوکاں لئی بھی او عید دا دیہاڑا بنے گا، ساڈے تو بعد وچ آمن والیاں لئی بھی عید دا دیہاڑا بنے گا۔ میں کہا مولوی صاحب رکھو سر تے قرآن تے سچ سچ دسو تے عیسیٰ ابن مریم دے کلمہ پڑھن والیاں لئی کھان پین والیاں چھوٹیاں چھوٹیاں نعمتاں آن تے عید دا دیہاڑا بن سکدا ہے۔ تے جس دن اللہ دی سب تو وڈی نعمت لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اوے اللہ دی سب تو وڈی نعمت دنیا تے تشریف آوری انہاں دی ہوئی جڑا نبیاں دا سردار ہے، رسولاں دا سردار ہے، کائنات اندر اللہ دی سب تو وڈی نعمت ہے۔ یہ چھوٹیاں چھوٹیاں نعمتاں آن تے او عید دا دیہاڑا ہے، تے جس دن اللہ دی سب تو وڈی نعمت آ جائے او میلاد النبی دا دیہاڑا بھی عید دا دیہاڑا بن سکتا۔ نہیں میں نے اتنا دس دو پھر میں اگو ذوق بھی تانوں دینا، گل کوئی کچی تے نہیں۔ اس بندے نو اے آکھو مولوی صاحب مہربانی جھگڑنا نہیں، انہوں آکھو تقابل کر، او کھان پین والیاں شاہ جی نعمتاں تے مصطفیٰ جان رحمت دا تقابل کر۔ واقعی کہ میں پاگل میرا دماغ خراب ہے بھئی کتھے کھان پین والیاں نعمتاں تے کتھے نبیاں دے سردار دی ذات با کمال۔ او چلیا جی اے مننا ہے رسول سب تو وڈی نعمت نے
تے قرآن دے اندر چھوٹیاں چھوٹیاں نعمتاں آئیاں نے وہ کھان پین والیاں تے او عید دا دیہڑا وہ صرف عیسیٰ ابن مریم دے او حواریاں لی نہیں پہلے لوکاں لی بھی تے بعد وچ آمن والیاں لی بھی جے او عید دا دیہڑا مننا ہے تے تینوں اے بھی مننا پے گا جس دن سونا دنیا تے آیا او بھی عید دا دیہڑا آیا توجہ ہے دی بھئی قرآن پاک دو بعد درجہ حدیث شریف دا آؤ میں تو انہوں حدیث شریف سنانا چاہنا آؤ دیدان ایمان توجہ فرما دے جانا میرے امام الانبیاء سید الانبیاء فخر الانبیاء زہرا پاک دے پیارے بابا جان حسنین کریمین طیبین طاہرین دے پیارے نانا جان بیٹھی ہوئے نہیں حضور دے یقیناً صحابی بیٹھے نہیں جنہ وچ ابو بکر عمر عثمان و علی طلحہ زبیر سلمان ابو ذر غفاری ورگے سارے جناب صحابی بیٹھے میری سرکار نے فرمایا اے میرے پیارے کلمہ پڑھنے والو جی یا سیدی یا رسول اللہ اے مہازاگ دے کاجل والے مدینے دے تاجدار ودوحا دے مکھڑے والے واللیل دیاں پیاریاں پیاریاں زلفاں والے کی فرمانا چاہ رہے ہو میرے نبی نے فرمایا اے میرے پیارے کلمہ پڑھنے والو جمعہ دا دیاڑا جیڑا ہے اس حدیث نو امام احمد بن حنبل نے اپنی مسند شریف دے اندر نقل کیتا ہے میرے نبی نے فرمایا جمعہ دا دیاڑا عید دا دیاڑا ہے اور میرے کلمہ پڑھنے والو جمعے والے دن چاہ کریا کرو جمعے والے دن خوشیاں منایا کرو جمعے والے دن شکر اللہ دا بجا لایا کرو اللہ دی حمد بیان کرو میں نبی دی نبوت اور رسالت دی گیت گایا کرو میں میرے رسول دے نغمے پڑھیا کرو میرے نبی پاک نے فرمایا جمعے دا دیاڑا مومنینا لئی تا قیامت ہی دا دیاڑا ہے میں کہ مولوی صاحب تسی دیان دے ہو دین اسلام اندر دو عیداں لکھیاں نے ایک عیدہ نام عید الفطر دوجی عیدہ نام عید الاضحیٰ میں کہتے نص حدیث وچوں ثابت ہو گیا نص حدیث وچوں حدیث شریف دا میں دلیل دیندا پیا میرے نبی پاک دا فرمان ہے جمعے دا دیہاڑا مومنینا لئی صرف اور صرف رسول دے کلمہ پڑھن والیاں لئی حضور دے سچے پکے غلاماں لئی جمعے دا دیہاڑا عید دا دیہاڑا ہے تے تا قیامت لئی عید دا دیہاڑا ہے آؤ نہ پوچھنے آؤ میں اے وی جناب حضور دی بارگاہ جو پوچھ لینا وا اے مہازاگ دے کاجل والے اے مدینے دے تاجدار ودوحا دے مکھڑے والے واللیل دیاں پیاریاں پیاریاں زلفاں والے حامیم دیاں کنڈلاں والے سونیا دسونا جمعے دا دیہاڑا مومنینا لئی عید دا دیہاڑا کیوں ہے میرے نبی پاک نے فرمایا لو جی سنن ترمذی ہے حضرت امام ابو عیسیٰ آپ نے جناب سنن ترمذی دے اندر نقل کیتا میرے نبی دا فرمان ہے فرمایا مومنو جمعے دا دیہاڑا اس وجہ تو آٹے لئی عید دا دیاڑا ہے کیونکہ جمعے والے دن اللہ دا پیارا نبی آدم علیہ السلام پیدا ہوئے حضرت سیدنا آدم پیدا ہوئے میں کہا مولوی صاحب جس دن آدم پیدا ہون او قیامت تک مومنینا لئی عید دا دیاڑا پڑھ سکتا ہے جس دن آدم دا بھی نبی نبیان دا سردار رسولان دا سردار اوے آمنہ دا لال اللہ دا یار آ جائے او میلاد نبی دا دیاڑا بھی عید دا دیاڑا بن جاندا ہے اچھی بولو سبحان اللہ میرے تو پہلا قبلہ نے بڑے سونے شیر بڑے اللہ سلامت رکھے جزا دے انہوں برکت پیدا فرمائے اور ساڑی ساریاں نو عزت دی زندگی تی ایمان دی موت عطا فرمائے توجہ فرماؤ سب دی جان مال عزت و آبرو دی اللہ پاک عبادت فرمائے عید دا دیاڑا پھر میرے نبی پاک نے فرمایا توجہ ہے دی سبحان اللہ میرے نبی پاک نے فرمایا اچھا اچھا بولنے نال بندہ مردہ کون نہیں جب بندہ مردہ میں ایسا کوئی کہ میرا پرا ڈاکٹر ہے چاچا ڈاکٹر ہے میرے کو ایسا کیس نہیں آیا نہ میں ویکھیا نہ میرے چاچے دسیا نہ میرے پرا دسیا کہ بھائی جان ہے جدا کیس آئے اچھا بولنا بندہ مر گیا کٹی نہ ہوئے اللہ تعالیٰ دی طرف تو وکری گل ہے لیکن اے وے اچھا بولنا بندہ مردہ تے جب مردہ ہوندے نا تو اساں سارے پہلا مولویاں پھڑکی جانا مہربانی ہے جے میں ذوق حاصل کرنا چاہ رہے ہیں نا تو تسی ذرا مینوں ذوق حاصل دو نہ تاکہ سارے مل کے حاصل کر لیے اللہ اکبر زندہ بھائی لو جی جنہیں میرے نہ شعر پڑھنا میں شعر ہون پڑھن لگا تاکہ مینوں تواڈے ذوق دا بھی پتہ چل جائے ذوق تے ماشاءاللہ ہے
لیکن یہ ہوں تھوڑا جہا سو گیا ہے تے مہربانی ہوں تو جاگنا ہے تے جنہیں میرے نال پڑھنا ایک دفعہ بازو کھڑا کرے سارے پڑھو گے پکی گل شعر سوکھا تے پھر سینے دا دل لا کے آکھ لو مل کے آکھو فلک کے نظاروں زمین کی بہاروں فلک کے نظاروں زمین کی ہلے سنی جڑا ہے ہلے ماہ ربیع الاول دا چن نظر نہیں آنا کہ جھومن لگ پین لے کہندا یارو اگلا مہینہ عید میلاد نبی والا مہینہ ہے سب تو وڈی عید مہینہ یار ہے کہ او گلی گلی نگری نگری بچہ ہوے نوجوان ہوے چاہے بزرگ ہوے اون دی زبان تے نغمہ جاری ہو جان لے کہ آندا کی فلک کے نظاروں زمین کی فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی عیدیں مناؤ حضورا میں موقع دی مناسبت شیر پیا پڑھنا وا جندے بازو وچ بیماری ہے بازو نو تھلے رکھ لے جندے بازو چ میرے نبی دے لنگر دی طاقت ہے حضور دی عشق دی طاقت ہے بازو کھڑا کر کے ذرا سینے دا دل لا کے آگو نہ فلک کے نظاروں زمین کی لے بھی کیمرے والے اسٹیج والے تبھی مار اتاں ہی اٹھ پوری ڈیوٹی دے مہربانی اللہ تینوں سلامت رکھے انہاں پورے مجمع والے تے کیمرہ گھماؤ مینوں بھی پتا چلے کیڑا رسول اللہ دا سچا تے پکا غلام بیٹھے یقیناً میرے نبی دے غلام بیٹھے ہو گج وج کے کہہ لو فلک کے نظاروں زمین کی فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی عیدیں مناؤ حضورا بھی جڑے میرے نیڑے بیٹھے ہو تہاڈا حق چوکھا ہے مل کے تے بازو کھڑا کر کے ذرا فضا وچ آواز گونجانی چاہیے پوری بہاروں فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی عیدیں مناؤ حضورا گئے ہیں حضورا گئے ہیں ضرورا گئے ہیں حضورا جڑا میرا پیا پڑھ لے میں بارگاہ ربوبیت دعا کرنا وا یا رب العالمین جڑا میرے نال مل کے آندا پیا حضور آگے مرن دا ویلا ہووے ساڈی جدوں روح قبض ہوندی ہووے سامنے بدعا دا مکھڑے والا ہووے ولیل دیاں زلفاں والا ہووے حامیم دیاں کنڈلاں والا ہووے ساڈی زبان تے ہی نغمہ جاری ہووے حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں ضرور آ گئے ہیں انوکھا نرالا وہ ذیشان میں آیا انوکھا وما ارسلناک الا رحمت للعالمین انوکھا نرالا وہ ذیشان میں آیا وہ سارے رسولوں کا سلطان آیا ارے بادشاہ ہو ارے کجی کلاؤ بادشاہ دی سمجھ وچ آن لے بچے نو بزرگ تو لے کے بچے تک ہر بندے نو پتہ ہے بادشاہ کنوں آندے نے لیکن کج کلاؤ ڈکشنری دے اندر ان دی ڈیفینیشن ہے لکھی ہے تعریف ہے لکھی ہے جیڑا بندہ آکڑ کے تو کبر نال زمین دے چل لے شاعر نو آن لے ارے بادشاہ ہو
کرے کجی کلاؤ نظریں جھکاؤ حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں ضرور آ گئے قد جاکم من اللہ نور و کتاب مبین حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں ضرور آ گئے ہیں اٹھو غم کے مارو چلو بے سہارو یا رب العالمین اس محفل اندر کوئی بندہ بھی بیمار بیٹھا ہے جس بیماری اندر مبتلا ہے میلاد والے آقا دا صدقہ انہوں شفائے کلی عطا کر انہوں عزت دی زندگی ایمان دی موت عطا کر مل کے کہہ لو آکھو اٹھو غم کے مارو چلو بے رو اٹھو غم کے مارو چلو بے سہارو حضور آ گئے ہیں ضرور آ گئے ہیں حضور آ گئے ہیں ضرور آ گئے پھر سنو مسلمان بھائیو جمعے والے دن جناب اللہ دا پیارا نبی آدم پیدا ہی ہویا ہے پھر جمعے دی فضیلت ہے میرے نبی نے فرمایا جمعے والے دن اگ جڑی ہے جہنم دی بڑکائی نہیں جاندی فرمایا جڑا بندہ ایک نیکی کر دے 70 گنا ثواب پان لے میں کہا جس دن آدم دنیا دی آمن آدم علیہ السلام پیدا ہومن اس دل دی انی فضیلت ہے جس دن آدم دا نبی آیا ہے اس 12 ربیع الاول دا کنا کو مقام ہوئے نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد زندہ لبیک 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 یا رسول اللہ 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 سرکار دیے بندے شاہ جی جاگ گئے سرکار دیے بڑی لو جی گل ہے بھی تسی کوئی موتریز اعتراض کرے تو تواڈے کو جواب ہونا چاہیے تے جواب پکا پیڈا کوئی بندہ رد نہیں کر سکتا بیٹا تواڈے کول بھی ہونا چاہیے تواڈے ذہن چ بھی ہوے نوجوانوں مہربانی ایتھے تسی اپنے انجینئر مرزا نو بڑا سندے ہو کدی کدی حافظ آباد دی سید زادیاں نو سن لیا کرو تو سنتے ہو مینوں پتہ ہے لیکن میں پیار نہ لگا مہربانی توجہ فرماؤ وہ تے کمرے چ بیٹھ کردا نا اساں ہزاراں دے مجمع چ بیٹھ کے کرن والے مہربانی توجہ فرماؤ توجہ فرما کے رات مہربانی اچھا دلیل کی بڑے ٹائم شارٹ اندر میں جناب علی تو مختصر جے دلائل دیتے ہن اگلا لفظ ہے میلاد النبی عید دی وضاحت ہوگی تھوڑی جی میلاد النبی جی سن لو وہ بھی دلیل ہونی چاہیے اچھا قانون ہے قبلہ شاہ جی حلت لی دلیل نہیں ہوندی حرمت لی ہوندی قانون ہے جڑا بندہ آندا نا میلاد حرام ہے جڑا بندہ آندا اے کام بدعت ہے دلیل دینا ہوندا کام ہے ساڈا کام نہیں قانون ہے وے حرمت لئی دلیل ہوندی ہے حلت واسطے دلیل اسی جانے جائز اسی تے منانے ہیں اور نالے ایک میں ہور میں تقریباً پورا مہینہ ربیع الاول چ اے گل لازمی کیتی اے تسی اپنے پلے کوئی آکھن شاہ جی صبح کی تو رات نو نصیحت دے کے گئے نے تے صبح تواڈے کول بندے پوچھن انہاں کہ شاہ جی آندے سن میلاد مناؤ تے سیرت اپناؤ تو جو ہے جی میلاد سیرت دی گل آئی ہے تے ساری اوکھے ہو گئے ہو میلاد دے چول کھانے بڑے سوکھے نے حضور پاک دی میلاد دی او جڑیاں گلاں لبدیاں نا جی انہاں تے عمل کرنا ذرا اوکھا ہے میلاد مناؤ تے سیرت بازو کھڑا کرو ہاں میلاد ٹل لا کے بولو کچھ نہیں ہونے لگا میلاد اچھی بولو میلاد میلاد تے سیرت
سیرت گل ٹھیک ہے ماڑی گل نہیں ہے یہ کام ہونا چاہیے لیکن چلو اہل سنت کی شابی میں دلیل دے دینا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے غلام بیٹھے اہل بیت اطہار دے افراد نے انہو کانا یحدث ذات یوم فی بیتہ وقائی ولادتہ صلی اللہ تعالی علیہ وسلم میرے نبی پاک نے ارشاد فرمایا توجہ فرمائیے گا حضور دی حدیث میں گئے عبداللہ ابن عباس مروی فرمانے نے میرا گھر ہے تے فرمانا بچے بیٹھے نوجوان بیٹھے بزرگ بیٹھے جویں میں آج ذکر پیا کرنا تو سندے پہ ہو بچے بھی بیٹھے نے نوجوان بھی بیٹھے نے بزرگ بھی بیٹھے نے سارے یقیناً بیٹھے حضور دے اہل بیت اطہار دے افراد بھی کافی صحابہ بھی بیٹھے ہوندا کی پیا ہے او زیدان من توجہ فرما دے جانا میرے امام الانبیاء دی ولادت دے بشارت دا ذکر خیر ہو رہا ہے جناب عبداللہ ابن عباس سچے نبی پاک دے چاچا داد پائی نے میرے نبی دے کزن نے فرمانے نے حضور دی ولادت دا ذکر بے کرنے ہیں ایک صحابی حضور دی ولادت دا ذکر کر رہے ہیں اسی سارے بچے نوجوان بزرگ جنہ مجمع ہے اسی سارے بڑی توجہ نال سن دے پے ہیں فرمانے نے حضور دی ولادت دا ذکر ہے انہو کانا یحدث ذات یوم فی بیتہ وقائی ولادتہ صلی اللہ تعالی علیہ وسلم نبی دی ولادت دا ذکر ہو رہا ہے حضور پاک دی ولادت اس سعادت واقعات جڑے نے وہ بیان کیتے جا رہے ہیں ایک کرنے والا ہے باقی سنن والے نے عبداللہ ابن عباس فرمان نے اگے کی ہون لے جملے حدیث دے سنو فرمان نے اسی کر دے کی پہ قوم فیستبشرون قوم فیستبشرون قوم فیستبشرون میں بار بار رپیٹ پیا کرنا توجہ فرمائیے گا قوم فیستبشرون جنہ مجمع بیٹھا ہویا ہے نبی دے گھر والے نے نبی دے در والے نے میرے نبی پاک دے ذکر خیر سن کے میلاد شریف سن کے سارے دا سارا مجمع جڑا ہے قوم فیستبشرون خوشیاں پیا منا لے اج کیویں جویں جناب چودھری محمد رسلان اسنا نے جناب محفل شریف دا انتظام کیتا اج جناب مختلف ثنا خان نے حاضری لگوائی علماء اہل سنت نے حاضری لگوائی قرا حضرات نے تلاوت کی تھی قبلہ جملہ صدا جن نے بیٹھے نے توجہ فرمائیے گا ایویں میرے نبی دے غلام بیٹھے نے ایک ذکر کرن والے دوجے سنن والے نے قوم فیستبشرون نالے میلاد سن کے حضور دی ولادت دے ذکر سن کے خوش ہوندے پے جوم دے پے خوشیاں پہ مناندے نے جویں میں تے تو خوشیاں مناندے ہیں ایویں اگے میرے جناب عبداللہ ابن عباس فرماندے نے حدیث دے لفظ نے فرمایا یحمدون اللہ و یصلون علیہ الصلوۃ والسلام اسی نال اللہ دی حمد بیان پہ کرنے ہیں نالے نبی دی ذات درود شریف دے نظرانے پیش پہ کرنے ہیں جویں تو دی محفل سٹارٹ ہوئی ہے شروع ہوئی ہے اسی نال نال اللہ دی حمد بیان کر رہے ہیں نالے نبی دی ذات درود شریف پہ پڑھنے ہیں بالکل حدیث دے مطابق نال نال جھوم دے پہ ہیں خوشیاں پہ منانے ہیں کدی زبان حرکت وچ آندی ہے کدی جناب بازو جڑے نے حرکت وچ آندے نے ایویں نبی دے غلام بیٹھے ہوئے نے مدینہ دے جناب مدینہ شریف عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ دا جناب گھر مبارک حضور دی ولادت دا ذکر ہو رہے ہیں اللہ دی حمد بیان ہو رہی ہے درود شریف سے نظرانے پیش کیتے جا رہے ہیں توجہ اتنی دیر ہوئی ہے فَإِذَا جَاءَ النَّبِيُّ میرے نبی دی تشریف آوری ہو جاندی ہے حضور آ جاندے نے انج کر کے جڑا مجمع خوشیاں منا رہے ہیں میرے نبی نے انگلی دا شادی اشارہ کر کے فرمایا قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم حلت لکم شفاعتی فرمایا مومنو اس میلاد دی وجہ نال میرے ذکر خیر دی وجہ نال تواڈے اُتے میں محمد دی شفاعت حلال ہو گئی ہے اللہ اکبر کبیر توجہ ہے حضرات حضور کی فرمان دینے حلت لکم شفاعتی
تواڈے اُتے اس میلاد دی وجہ نال میری شفاعت حلال ہو گئی ہے. جے صحابی ولادت والا ذکر کر دے نے کیا نہ تو تے میں مختصر جے جناب ٹائم اندر حضور دی ولادت دے بشہادت دے ذکر کر لئیے سنا لئیے. جناب میرے نبی پاک دی پیاری ماں جناب سیدہ طیبہ طاہرہ بی بی آمنہ فرماندیاں نے فرماندیاں نے جدوں میرا لال میرے شکم پاک وچ آ جان لے میں کوئی بہت محسوس نہیں کر دی تکلیف محسوس نہیں کر دی. سیدہ کی محسوس کر دیا وہ فرماندیاں نے جدوں دا میرا لال میرے شکم مبارک وچ آ جان لے میں ادوں دیاں خوشبوواں دے ہلے محسوس کر مٹھی مٹھی بینی بینی مہک محسوس کرنی ہے. فرماندیاں نے عرب دا رواج جدوں خامد دنیا تو ٹر جان لے وصال کر جان لے شوہر دنیا تو ٹر جان لے جدوں خامد دنیا تو ٹر جان لے جدوں انتقال کر جان لے عرب دی عورت خوشبو دے نیڑے بھی نہیں جاندی اور عرب دی جڑی عورت خوشبو تک نہیں لاندی. فرماندیاں نے میرے کل بابا جان حضرت سیدنا عبد المطلب آگے حضور دے پیارے دادا جان آگے فرماندے نے اے آمنہ بیٹی مینوں تے انج لگ رہا ہے جویں تینوں میرے پتر دے جہان دا کوئی غم ہی نہیں کوئی افسوس ہی نہیں. لیکن سیدہ طیبہ طاہرہ بی بی جناب آمنہ فرماندیاں نے والذی نفسی بیدیہ منو ذاتی قسم جندہ قبضہ قدرت وچ میری جان جدوں دا میرا لال میرے شکم پاک وچ آیا ہے آپی خوشبوواں دے ہلے آندے. میں صحابہ دی سنت ادا پیا کرنا صحابہ جے ولادت والے واقعات پہ کر دینے آؤ نا میں بھی جناب قبلہ حضرت علامہ مولانا قاری محمد غلامی حسن صاحب انہاں دا حکم قبلہ شاہ صاحب دا مانو مد نظر رکھ دیا آیا ولادت دے بشہادت والے واقعہ بیان پیا کرنا. جناب میرے نبی پاک دی پیاری ماں جناب سیدہ آمنہ فرماندیاں نے میں عجیب و غریب مناظر وینی ہوں میں جڑے راواں چ جانی ہوں او نرم ہو جاندے نے بادل آ کے سایہ کر چھڑ دینے مینوں درخت تے پتھر بھی جھک جھک سلامیاں پیش کر دینے شجر و حجر جھک جھک سلامیاں پیش کر دینے چھوٹے چھوٹے پرندے آ کے مینوں سلامیاں پیش کر دینے وہ جو بھی آندے ہون گے اے ہوئی آندے ہونے نے اے آمینہ تینوں مبارک ہوئے تیری گودی وچ نبیاں دا سردار آون والا. جناب سیدہ طیبہ طاہرہ بی بی آمنہ فرماندیاں نے میرے نبی پاک دی پیاری ماں اچھا نام کی ہے آمنہ میرے نبی دی ماں دے بارے ایمان دے بارے لوکی شک کر دینے میں کیا مینوں بحث کرن دا چھج کو نہیں لیکن مینوں انہا کو دس آمنہ دا معنی کی ہے کہندا ایمان والی آمنہ دا معنی کی ہے تو جوان ہے نبی دے ماں باپ معاذ اللہ نقل کفر نباشد تو آن ہے نبی پاک دے جڑے والدین نے ایمان والے نہیں میں کیا دس میرے نبی پاک دی پیاری ماں دا نا کی کہندا یا آمنہ میں کیا مانا کی کہندا ایمان والی میں کیا جندہ نام ایمان والی ہووے وہ ہوندے ایمان وچ شک پیا کرنا ہے پھر جندے پیڑ وچ جناب نبیاں دا سردار 9 مہینے روے پہلا مہینہ آیا جناب آدم علیہ السلام آگے مبارک پہ دین دینے سیدہ فرماندیاں نے میں جدو ویکھیا لمحہ قد فرماندیاں نے میں گھبرا جانی ہاں ایڈے لمحے قد والا مرد فرماندیاں نے میں پوچھنا ہی ہاں لیکن میں جواب مل لے آندے نے آمنہ پریشان نہ ہو میں سارے انساناں دا باپ آدم میں تینوں مبارک دین واسطے آیا ماں تیری گودی وچ اللہ دا یار آمن والا ہے تیری گودی وچ اللہ دا محبوب آمن والا ہے نبیاں دا سردار آمن والا ہے جڑا اول بھی ہے جڑا آخر بھی ہے فرماندیاں نے پھر جناب دوجا مہینہ آیا جناب حضرت جناب شیز علیہ السلام آگے جڑے آدم علیہ السلام دے آخری جسمانی بیٹے نے مبارک دن واسطے آگے تیجا مہینہ آیا نوح علیہ السلام آگے چوتھے مہینے جناب ادریس آئے پنجویں مہینے ہود آئے چھویں مہینے ابراہیم آئے ستویں مہینے اسماعیل آئے 8ویں مہینے جناب حضرت
موسیٰ آئے نامے مہینے عیسیٰ ابن مریم علا نبینا علیہ السلام اے سارے نبی وارو واراں دے بہنے آکے بشارتاں پہ دین دینے آمینہ تیری گودی وچ اللہ دا یار آون والا ہے فرماندیاں نے پھر یو وقت ہی آ جان لے او ٹائم آ جان لے جدو میرا لال دنیا تی آون والا فرماندیاں نے میں 4 لمے لمے قد والیاں عورتاں وے نیاں جنہ والو وے کہ میں گھبرا جانی ہوں مویا منو تے انج لگدا جویں عبد مناف دیاں عورتاں لیکن میں پوچھنی ہاں نہیں ہون والیو تسی کون ہو جواب نہیں مل رہا میں دوجی بار پوچھنی ہاں پھر جواب نہیں مل رہا پھر میں تیجی بار پوچھنی ہاں جواب نہیں مل رہا آخر کار اگے ود کی عورت مینوں کہن لگیاں کہندیاں نے آمینہ پریشان نہ ہو میں جناب آدم دی بیوی حوا ماں اے یاسیہ نے اے سارا نے اے جناب عیسیٰ دی ماں جناب مریم نے اسی چارے جنت وچو تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں جمعہ یار جمعہ صحابہ دی سنت ہے میرے نبی دی ولادت دا ذکر ہوندا ہوئے تے جھوم جھوم کے خوشیاں منا کے ذکر سننا چاہیے ذکر کرنا چاہیے فرماندیاں نے پھر وہ وقت ہی آ گیا جدو میرا لال دنیا تی آمن والا ہے تے فرماندیاں نے میں وینی کیاں خارج منی میرے وچ ایک نور خارج ہو جان لے جنہاں نال مشرق بھی روشن مغرب بھی روشن شام دے محلات بھی روشن کتھے مکہ کتھے شام دے محلات نے یارو جنوں اللہ وکھانا چاہے میرے نبی دے وسیلے نال میرے نبی دی ماں نے مشرق بھی ویکھ لیا مغرب بھی ویکھ لیا شام دے محلات بھی ویکھ لے تھاں تھاں جگہ جگہ جناب روشنی چھا گئی جناب سیدہ فرماؤندیاں نے ہر پاسے روشنی روشنی ہے تے فرماؤندیاں نے چانن ہی چانن ہو گئے میں کہتا ہوں تے سنی جدو جناب حضور دی آمد دا ذکر کر لے تے گج وج کی آن لے آن کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا کملی والا نہ ہی انج نہیں پڑھنا اچھا پڑھنا کوئی فرد واجب نہیں ہے گا نہ ہی تسی مٹھا پڑھو تو کوئی کفر دا فتویٰ لا چلے اے بھی عالم دین تواڈے دے کم نہیں کرن لگے لیکن رب منافق نو پسند نہیں کردا رب آندا جدو تو جو آنا ہے میں نبی دا غلام ہاں سینہ چوڑا کر کے بازو کھڑا کر کے آگ میں رسول اللہ دا غلام ہاں نہ تیرے پیو دادے دا ذکر ہے تے نہ ہی میرا ذکر ہے مصطفیٰ جان رحمت دا ذکر ہے سینے چوڑے کر کے نازاں دے نال آخری شیرے تقریر ختم کرن لگا ذرا ذوق پورا دو تے بازو کھڑا کرو مہربانی آگو کملی والا آ گیا وہ تھا تھا سویرا ہو گیا کملی والا آ گیا وہ تھا تھا سویرا ہو گیا کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا وہ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا تے اعلیٰ حضرت عظیم برکت امام اہل سنت کیا خوب ترجمانی فرمائی فرمانے نے تو ہے نوری تیرا سب گرانا نور کا تو ہے نوری تیرا اولو ما خلق اللہ نوری قد جاکم من اللہ نور و کتاب مبین وہ کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا تو ہے
نوری تیرا سب گرانا نوری کا تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چن شرماوے بجلی ڈردی لشک نہ مارے متا میبل بے ادبی ہو جاوے جے رکھے سونا ہاتھ بھلا دے ہاتھ بھلا تو ود جاوے جے جاوے سونا سیر چمن دی کہ سارا گلشن سیس نواوے جے او کھولے ول زلفاں دے ایک دو تین چار جننے بھی اول جے او کھولے ول زلفاں دے اتے راہی راہ بل جاوے توبہ توبہ ایڈا حسن ماہی دا جندی جال نہ جلی جائے اے آزم چشتی بھی کیا لے انہیں آکیا محبوبہ یوتے نکتہ چینی جڑا کرن تو بعد نہیں آویں دا اصل منافق اس نو جانی جڑا جھوٹا پیار جتاویں دا سانو دسیا کسے عشق دے مفتی وہ جڑا مڑ مڑ اے فرماویں دا آزم جتے دل لگ جاوے اتھے عیب نظر نہیں آن لا جے تو حضرت عثمانو زنو رہنا لے دو نوراں والا یان لے میرے نبی نو کیوں نہیں نور من لا مل کے کہہ لیا تو ہے نور تیرا سب گرانا نوری کا اعلی حضرت جناب حسنین کریمین طیبین طاہرین تو لے کے آخری سید زادے تک امام مہدی علیہ السلام تک انہوں نے آخری